رب آکھے گا جاؤ تسی بھی جنت وچ چلے جاؤ، تسی جنت وچ تر جاؤ۔ نمازی جنت والے جاندے ہون گے، آکھن گے یا اللہ جڑے بتاں دی پوجا کر دے رہے ہیں یا اللہ وہ اپنے معبوداں نال دوزخ وچ گئے نے، سارے اپنے اپنے معبوداں دے نال گئے نے، اج جنت دے اندر اساں بھی اپنے معبود دے نال جانا ہے۔ نوجوانو حدیث پاک دے وچ آندا ہے اس دیاڑے رب ایک تجلی بھی کھائے گا، رب آکھے گا لو ساری زندگی بن ڈٹھیاں سجدے کر دے رہے ہو، اج ویکھ ویکھ کے سجدے کرے ہو۔ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام على رسوله الكريم أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ بابا سے بلند رتبہ پڑھیے الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلا آلک واصحابک یا حبیب اللہ۔ محبت نہ پڑھیے الصلاة، مل کے درود پاک پڑھیے۔ محبت نہ پڑھیے الصلاة والسلام علیک یا رحمتا للعالمین وعلا آلک واصحابک یا خاتم النبیین۔ اللہ کریم دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم شفیع معظم نور مجسم نبی محترم شبیہ سرا کے دولا ملجا و مأوا جنابی احمدی مجتبہ حبیب کبریہ جنابی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دی پاک بارگاہ عالیہ دے اندر ہدیہ نذرانہ عقیدت پیش کرنے تو بعد میرے نہایت ہی واجب الاحترام دوستو بزرگوں آپ احباب دے سامنے قرآن مجید فرقان حمید دی پہلے پارے دی
ایک بڑی مشہور و معروف آیہ کریمہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا. دعا ہے کہ اللہ کریم میری زبان تی کلمہ حق جاری فرما کے ذریعہ نجات بنائے اور سانو سب نو عمل کرنے دی توفیق عطا فرمائے. قرآن مجید فرقان حمید اندر اللہ نے ارشاد فرمایا کہ وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ، فرمایا کہ نماز قائم کرو تے زکاة دیو، وَارْكَعُوا مَعَ الرَّاكِعِينَ، اور رکوع کرو رکوع کرن والے اندے نال، نماز پڑھن والے اندے نال. اج دا میرا جڑا موضوع ہے نماز دی فضیلت دے حوالے دے نال گفتگو کیتی جائے گی. کیونکہ یہ ایک ایسا موضوع ہے کہ بیان بھی بہت کم کیتا جاندہ ہے اور اسی لوگ نماز دی طرف بھی بہت کم آنے. میرے برادران اسلام کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا اسلام دی بنیاد 5 چیزاں ہوتی ہے. توجہ ہے. نمبر 1 کلمہ طیبہ لا الہ الا اللہ محمد الرسول. دوسرا نماز، پھر روزہ، پھر حج تے پھر زکاة. لا الہ الا اللہ محمد الرسول اللہ تو مطلب ہے کہ توحید اور رسالت اتے ایمان رکھنا. توحید اور رسالت اتے ایمان رکھنا. پھر اس تو بعد یاد رکھنا پھر نمازیں، پھر روزائیں، پھر حج، پھر زکاة. ایمان ساڈا یاد رکھنا، توحید اور رسالت اتے ایمان رکھنا اسلام دی شرط اول. جس بندے دا ایمان نہیں توحید اور رسالت اتے اس بندے دے عمال بیکار نے. اس دیاں نمازاں بھی بیکار نے، روزے بھی بیکار رہے، حج بھی بیکار ہے، زکاة بھی اس دی بیکار ہے. اور اسے نو عقیدہ کیا جاندہ ہے، ایک بندے دا عقیدہ ہوندہ ہے. توجہ ہے. سب تو پہلے بندے دا عقیدہ درست ہونا چاہیے. ساڑھے میرے مرشد کریم فرمان دے ہوں جیسے بندے دا قبلہ درست ہونا چاہیے. جس بندے دا عقیدہ درست نہیں اس بندے دے عمال اسی طرح میں کہ جی میں بندہ کوئی خط لکھے نا، خط کسی نو او دے اندر انہیں ہر شے لکھی ہوندی، یا دوجہ لفظاں جب پارسل ہے تسی کوئی چیز لکھ کے یا کوئی چیز تسی دے اندر ڈال کے پہنچانی ہے کسی اور شہر دے اندر. میرے وال توجہ کرو، میں بڑا ایک ٹف تے بڑا قیمتی موضوع تو آڈے سامنے لے کے آیا. سجے کھبے نہ بیکھو، تسی میرے وال بیکھو، میں تو آڈے وال بیکھا. ہاتھ چکے بولو سبحان اللہ. عقیدہ درست نہیں تے بندے دے عمال بیکار. کس طرح؟ جی میں بندہ خط وچ ہر شے لکھے کوشش کر کے، لیکن اس خط دے اتے بندے نے ایڈریس نہیں لکھیا کہ میں کس مقام تے نو پہنچانا ہے. کیا وہ خط وہ پارسل منزل مقصود تے پہنچ جائے گا؟ بولو نا، ایتھے بیٹھے ہو تو بولو. اگر ایڈریس نہیں لکھیا وہ پارسل وہ خط کدی بھی اپنی منزل تے پہنچ سکتا نہیں، بیکار ہے. بندے دا عقیدہ درست نہیں، پھر اسی طرح
عقیدہ کی یہ توحید دے اتے ایمان رکھنا تے نبی پاک محمد رسول اللہ نو آخری نبی بھی مننا، محمد دی شان نو بھی مننا، میرے نبی دی شان دے وچ کدے بھی بے ادبی تے گستاخی نہ کرنا۔ میرے دوستو اگر ایک عقیدہ بندے دا نہیں، نبی پاک دی شان چ گستاخی کردا، بے ادبی کردا، پھر او دے اعمال نماز روزہ حج زکات او اسی طرح نے کہ جویں او بیکار لفافہ جدے وچ ہر شے تے تساں لکھی ہے لیکن منزل تے نہیں پہنچیا۔ ایویں بھی اسی منزل تے نہیں پہنچ سکتے جب تک ساڈا عقیدہ درست نہیں، عقیدہ درست نہیں ہو سکتا۔ توجہ ہے؟ اللہ سلام رکھو، اچھا بولو سبحان اللہ۔ سب تو پہلے میرے دوستو عقیدہ، ایمان سلامت ہر کوئی منگے تے عشق سلامت کوئی ہو نہیں، بولے اچھا بولو سبحان اللہ۔ میرے دوستو یاد رکھنا، نماز روزہ حج زکات تو پہلے عقیدہ درست کرنا ہے، اللہ دی توحید دوتے بھی ایمان رکھنا ہے تے محمد رسول اللہ دی ختم نبوت دوتے بھی ایمان رکھنا ہے، پھر ساڑھے عمال قبول نے وکرنا بیکار نے۔ بخاری اور مسلم دی حدیثی، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے حضور فرمان دینے کہ صحابہ کسے دے بوے دے اتے نیر وگدی ہوئے، توجہ ہے، کسے دے دروازے دے اتے بندے دا کار، بندے دا کوٹھا، بندے دی کوٹھی، بندے دا مکان نیر دے اتے وے جویں ساڈیاں نیر یہ تے گندیاں نے نا، لیکن صاف ستھرا پانی ہوئے نیر، وہ بندے دے بوے دے اتے نیر دیہڑی دے وچ 5 مرتبہ بندہ اگر او دے وچ غسل کرے، کیا اس بندے دے جسم دے اتے میل رہ سکتی؟ بولو، سر نہ ہلاؤ، زبان لاگے بولو سبحان اللہ۔ ایک کو گل تے سانو آمدی، باقی اسی مسجد گونگے بن جانے ہیں، سانو آمدہ ہی کچھ نہیں تے کار اسی فار بھی بولنے ہیں، ابو دے سامنے بھی بولنے ہیں، امی دے سامنے بھی بولنے ہیں، سانو اتھے چنگیاں ٹھیک ٹھاک گلہ ہوندی ہیں، انج لگتا جی میں بڑی اسی لیکچر دے سکنے اچھا خاصا نہیں، ایوے کمہ دے تے بولنا چاہیے ہے، اوے دے کمہ تے نہیں بولنا چاہیے، ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ۔ حضور فرمان دینے کہ بندے دے بوے دے اتے نیر وگدی ہوئے دیہڑی دے وچ 5 مرتبہ بندہ اگر غسل کرے، کتنے مرتبہ؟ بولو کتنی مرتبہ؟ 5 مرتبہ کیا ہوتے جسم دے میل رہ جائے گی؟ صحابہ نے عرض کیتی یا رسول اللہ 2-3 بار بندہ غسل کرے تے میل نہیں رہندی، پھر 5 مرتبہ؟ میرے نبی فرماندے نے انجے جویں بندہ 5 مرتبہ غسل کرے او دے جسم تے میل نہیں نہ رہندی، ایمیں بندہ 5 وقت دی نماز پڑھے، اللہ انہوں گناہاں تو بھی پاک کر چھڑتا۔ اے بخاری اور مسلم دی حدیث ہے۔ اور جس وقت اسی مسجد وچ آنے میرے حال ویکھیا جی، نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ بندہ اپنے جڑے گناہ نے نا موڑیاں تے کانڈ تے سر تے لے کے آندا ہے، جدوں اسی مسجد وچ آنے ہیں تا مسجد دے وچ آنے ہیں تے جدوں اسی کہنا نا اللہ اکبر، توجہ ہے؟ آج سوچی پہ آگے اسی حال بھی کیڑے پاسے طور پہ اصل پاسہ ہے وے، باقی جتنے بھی معاملات نے یاد رکھیا جی، اے دیگاں دوانیاں یار بھی دیاں، ٹھیک ہے، لنگر دینا، نوافل پڑھنا، ٹھیک ہے، یہ جتنے بھی ہیں نا یہ سارے مستحب عمل، مستحب عمل ہوئی ہوندہ ہے کہ کرو تے میرے دوستو او دیتے ثواب، نہ کرو تے گناہ نہیں، چلیسماں دسماں وغیرہ وغیرہ۔ اگر کوئی بندہ نہیں دواندہ تو کوئی مسئلہ نہیں ہے، کوئی قیامت نہیں آ جائے، کوئی گناہ نہیں ہے، یاد رکھنا اس سارے مستحبات نے۔ ایک بندہ نمازہ میں نہیں پڑھتا، تسبیح پھیری جا رہا ہے، ذکر کرنا مستحب پہ نہیں، ذکر کرنا چاہیے، اصل فرض نو چھوڑی بیٹھا ہو، جیڑا فرض ہے اسی فرض نو چھاڑ کے مستحب عمل دی طرف چلنا۔ میرے دوستوں ہیں جنہی فرض پہلے
نماز پہلے ہے، توجہ ہے، نماز پہلے ہے۔ اللہ اکبر جدو بندہ کہنا ہے نا مسجد جان کے یہاں کار کتے بھی ہے، جس مقام تے بھی وہ نماز نہ چھوڑو، اگر نماز وقت ننگ گیا تب بھی نماز پڑھو، کسی وجہ تو ننگ گیا تب بھی نماز پڑھو، نماز نہ چھوڑو۔ کیوں نہ چھوڑو؟ یہ مصطفیٰ دیاں اکھیاں دی ٹھنڈک ہے۔ اللہ اکبر کہہ کے بندہ جو ہاتھ بندا نا تے او دے ہتھاں دے گناہ سارے چڑھ جاندے نا۔ نبی پاک فرماندے ہیں جدوں نے اللہ اکبر کا رکوع دے وچ جانا نا او دے جننے بھی موڑیاں تے گناہ ہوں گے سارے چڑھ جان گے۔ او دے سجدے تے جائے گا او دے سر دے اوتے جتنے بھی گناہ مدیاں پنڈا ہونگیاں ساریاں چڑھ جان گیاں۔ میرے دوستو اتنی فضیلت نماز دی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ صحابی رسول، توجہ ہے، اے بھی میرے نبی دا فرمان، ایک بار سبحان اللہ کیے، جنت دے وچ درخت لگدا ہے، کنے آکھیا ہے؟ محمد نے آکھیا، کنے آکھیا ہے؟ بولو بولو کنے آکھیا ہے؟ نبی پاک نے آکھیا ایک بار سبحان اللہ کہ بندہ جنت دے وچ درخت لگدا ہے۔ ایڈا سستا سودا پھر بھی اسی نہیں لیندے، اسی اس دکان تے جانے ہیں کہ جتھے چنگی ٹھیک ٹھاک قیمت ہوئے نا، اتے لکھی تے سن برینڈ ہے بھئی ایدی قیمت چوکھی ہے، تے اوہ مال کتے چھوٹی دکان تے آ جائے نا تسی آنا نہیں یار ایدی قیمت بڑی سستی، میں منن دے وچ نہیں لگدا، اے ہو اسے واسطے سستا سودا نہ تسی قدر نہیں کر دے، ایک چھوٹے تو چھوٹا جڑا کام ہے نا نیکی دا انہوں بھی ضائع نہیں کرنا چاہیے دا۔ حضرت ابو ذر غفاری فرماندے نہیں کہ سردیاں دا موسم، توجہ ہے، اچانک سردی آ گیا، دیکھو تسی بندے نہیں بندیاں نے جیکٹاں پا لیاں، کپڑے نکل، کئی بندے تے پریشان ہو کتھے رکھے نے کپڑے کیویں کڈاں گے، آہاں تے تیاری بھی نہیں کیتی ہے۔ میرے دوستو خدا دی قسم یاد رکھیا جی میں نہیں نہ پتہ لگا سردی دا، یکدم انہیں آن کے زور لگایا تو ماریا بھی ہے، موت دا بھی نہیں جے پتہ لگنا، کوئی پتہ نہیں لگنا، ایک قدوں آ جانی، کوئی پتہ نہیں لگا، سویرے دنیا اٹھی ہے تو ہر پاسے دھندے، آندے نے یہ کرو وہ کرو فلاں ہو جائے گا، یہ جڑی سموگے ختم ہو جائے گی، چلے ہو گئے سارے، کیویں ختم ہو سکتی ہے، وہ کرے گا تو ہوئے گی، کوئی انہوں تے راضی کر لئیے، ساہ کٹیا جاندہ تے جڑے بندیاں نے ساہ کٹے نے، حقیقت جے میں سچی کہہ رہے بندیاں دے ساہ کٹ چھڑے نے، جتھو دا لگ دا لو، تے کیے جی دینا ساہ کٹیا جاندہ، ساہ تے میرا سونا چند کٹیا جانا ہے، جدو اللہ دی مخلوق دا ساہ کٹاں گے تے پھر اے یا لے، ادا سر حال لے، مالک دی بارگاہ جے توبہ کریے، یہ توبہ کیتی جائے۔ میرے دوستو حضرت ابو ذر غفاری فرماندے نے میں نبی پاک دے نال ساں، فرماندے نے سردیاں دی ٹھنڈ ہوئے، ٹھنڈا ٹھنڈا موسم ہوئے، پت جڑ دا موسم ہوئے، تے نبی پاک تورے جا رہے نے، تسی میرے حال نبیندے ہاتھ چکے محبت نہ بولو سبحان اللہ، پت جڑ دا موسم ہوئے تے نبی پاک نے دو شاخاں پکڑیاں درخت دیاں تے اینج کر کے میرے نبی نے چاڑیاں، جدو سرکار نے شاخاں چاڑیاں تے انہاں دے نالو پتے چڑے، حضور فرماندے نے اوے ابو ذر غفاری وینا پیا، جی یا رسول اللہ میں بیکنا پیا، اے کی ہویا ہے؟ جی تساں چاڑیاں ٹہنیاں تے پتے چڑے نے، فرمایا جی میں اے دے پتے چڑے ہیں نا تے جدو میرا امتی نماز پڑھ دو تے گناہ بھی انجے چڑھ دینے، اس دے گناہ بھی انجے چڑھ دینے۔ خدا دی قسمیں یاد رکھیا جے جتنی لذت نماز دے وچ کسے شے دے اندر کوئی، اور سب تو پہلے عقیدہ درست ہونا چاہیے، جب مصطفیٰ دے بارے جڑا جتنا بھی بغض ہے نا تے پر نماز بھی کسے کھاتی دی نہیں ہے، اس واسطے سانو تیاری کرنی چاہیے دیئے، تیاری کی ہے۔ میں پچھلے جمعے دے بھی ایک گل کرنا سا، اسیاں پردیسی ساڑھا وطن دراڈا، توجہ ہے، آؤ سنو، حضرت
مولانا روم نے مسنوی شریف دے اندر ایک واقعہ نقل کیتا ابراہیم بن ادم دا. اسی سکول دے اندر بھی انہاں دی گل پڑھ دے وہ حضرت ابراہیم بن ادم وقت تے بڑے تگڑے ولی گزرے نے. ان لوگاں نے کیویں عبادت کیتی, کیویں رب نو راضی کیتا. ابراہیم بن ادم مولانا روم لکھ دینے کہ اپنے اس تخت دے اوتے رات نو لیٹے نرم بستر تے اچانک جدوں رات دے 12 دا ٹائم ہوئے نا تے اس دی کوٹھی دے چھت دے اوتے کسی دے دوڑن دی آواز آئی. جدوں دوڑن دی آواز آئی نا تے آپ نے کر کے غلاماں نوں آکھیا کون ہے جڑا میرے اس وقت مکان دی یا کوٹھی دی چھت دے اوتے دوڑدا پیا, کسی دی کیویں جرت ہوئی ہے, میرے آرام دے وچ خلل پیا پا رہا ہے. تے آواز آئی کہ جیو ساڈا اونٹ گواچ گیا. ساڈا بولو بولو ساڈا نہیں بولے یار اچھا بولو, ساڈا اونٹ کو گواچ گیا, اونٹ پہ لبنے آ. ابراہیم بن ادم کہندے نے او کدی گواچے اونٹ بھی چھتاں دے اوتے لبے نے. آواز آئی جے گواچے اونٹ چھتاں دے اوتے نہیں لب سکتے پھر نرم بستریاں تے بیٹھ کے رب بھی نہیں جے لب سکدا. نرم بستریاں دے اوتے بیٹھ کے رب بھی نہیں مل سکدا. ایتھے سٹ لگی ابراہیم بن ادم دے نوجوانوں. تے جدوں رات پھر کشمکش دے اندر کیڑی گل مینوں اس نے سنا چھڈی ہے تے نیندر نہ پوے. پہلے تے نیندر دے وچ سے نیندر خراب ہو گئی تے ہن نیندر نہ پوے. توجہ ہے. محل دی کھڑکی کھولی, باہر ویکھیا ایک فقیر او سامنے نکر دے وچ سردی یک ٹھنڈک. تو اوتھے ان کر کے انہوں نے اپنے مستی دے وچ نکر دے وچ لگ کے اللہ اللہ دا ذکر پیا کردا. ابراہیم بن ادم نے اپنے غلاموں نے کہا اس فقیر نو لے کے آؤ. لے آندا انہوں نے کہا دس تیری رات کیویں گزری, تیری رات کیویں گزری ہے. فقیر بول کے کہنے لگا ادھی تیرے ورگی تے ادھی تیرے تو بھی چنگی. میرے ورگی تے میرے تو چنگی کیویں, میں تخت دے لیٹے ہاں تو زمین دے اوتے لیٹے ہاں, کیویں ہو سکدا ہے؟ میں نرم بسترے دے اوتے تخت دے اوتے تے تو زمین دے اوتے مٹی دے دور دے اوتے, میرے تو بہتر کیویں ہو سکدی ہے؟ انہیں آکھیا جی جویں تسی رات جاگ کے گزاری میں بھی گزاری تواڈی تے میری ایک ہو گئی. تے جدو تسی ستے سو میں جاگنا سا میں رب دی عبادت کیا کرنا سا. تے تیرے تو چنگی ہوئی کہ نہ ہوئی. پھر اتھے سٹ لگی ابراہیم بن ادم دے. چھڑیا تخت چھڑیا, ہر شے چھڑی اور جنگلاں دے وچ پہ جا رہے. اللہ دا ذکر ہو رہے, سر سجدے دے وچ. توجہ ہے. پھر راتاں دیاں نیندراں اڈ گئیاں. ابراہیم بن ادم کون نے نوجوانوں توجہ ہے تو بولو سبحان اللہ. اجنی محبت نہ بولو سبحان اللہ. آیا نوجوانوں توجہ کرنے جڑے جڑے بیان کر کے ابراہیم بن ادم نے گل سنی. انہیں بول کے آکھیا جی اٹھ نہیں مل سکدے, نرم بستریاں دے اوتے بیٹھ کے رب بھی نہیں مل سکدا. ابراہیم بن ادم دے تے سٹ لگی. پھر فقیر دے کولوں پوچھیا دس تیری رات کیویں گزری ہے؟ انہیں بول کے آکھیا ادھی تیرے ورگی ادھی تیرے تو بھی چنگی. پوچھیا کیویں؟ آکھیا تو بھی جاگیا میں بھی جاگیا, تو بھی جاگدا رہیا میں بھی جاگدا رہیا. او تیرے ورگی جدو تو ستا سا میں رب دی عبادت پیا کرنا سا, او تیرے تو بھی چنگی. نوجوانوں توجہ کریں آجے. ابراہیم بن ادم نے ساری زندگی پھر اللہ دی عبادت کی تھی, کدے بھی زندگی دے اندر نماز نہیں چھڈی, ہر وقت سر سجدے دے اندر. نوجوانوں توجہ کریں آجے. آؤ میں دسنا چاہنا وا جنہ رب دی عبادت کی تھی انہاں کیویں کیتی ہے. آؤ میں دساں نماز دی فضیلت کی ہے, نماز دی شان کی ہے, نماز دا مرتبہ کی ہے. آؤ نوجوانوں توجہ کریں آجے. ہر نبی نو
اللہ نے نماز دا حکم دیتا نوجوانوں توجہ کریں آجے اللہ نے ابراہیم نو نماز دا حکم دیتا ابراہیم نے بھی نماز پڑھی آپ نے اپنی امت نو بھی نماز دا یقیا اللہ نے اسماعیل نو نماز دا حکم دیتا اسماعیل نے بھی نماز پڑھی اپنے امتیاں نو بھی نماز دا حکم دیتا اللہ نے اسحاق نو نماز دا حکم دیتا اسحاق نے بھی نماز پڑھیاں اپنی امت نو بھی نماز دی تلقین کی تھی اللہ نے لوط علیہ السلام نو نماز دا حکم دیتا او نبی نماز پڑھی اپنی امت نو بھی تبلیغ کی تھی اللہ نے لقمان علیہ السلام نو نماز دا حکم دیتا نوجوانوں اونا بھی نمازاں پڑھیاں اونا اپنی امت نو بھی تبلیغ کی تھی اللہ نے موسیٰ نو بھی حکم دیتا موسیٰ نے بھی نمازاں پڑھیاں امت نو بھی آکھیا عیسیٰ نو بھی حکم دیتا عیسیٰ نے بھی نماز پڑھی اپنی امت نو بھی حکم دیتا نوجوانوں ہر نبی رب دی بارگاہ دے میں جو سجدہ کردہ میں ہر نبی نے اللہ دی بارگاہ دے میں جو سجدہ کیتا ہر نبی نے نماز پڑھی سنے آجے نوجوانوں توجہ کریں آجے سارے نبی اینا سارے آنو زمین تے حکم ہے پر جتو کملی والے دی باری آئی رب نے اینی اکھیا کملی والے نماز پڑھے آجے امتیاں نو بھی اکھے آجے اللہ نے اکھیا انج نہیں آجا سونے عرشاتے آجاؤ رب نے یار نو عرشاتے بلایا کول بٹھایا پردہ اٹھایا اٹھا کے جلوہ بھی کھایا آکھیا محبوب ایلو نمازاں دا تحفہ رب نے یار نو کول بلایا تے پھر پردہ ہٹایا جلوہ بھی بکھایا لے محبوبہ اے 50 نمازاں کتنیاں نمازاں یار 50 نمازاں پڑھ دے سی 5 ایک ہی ہو گیا توجہ ہے سارے نو پتہ کی ہویا لیکن پھر بھی نہیں پڑھ دے سی کچھ تے ہے سنو 50 نمازاں تحفہ ملے محمد نو کو گڈی شڈی ملی کو پرفیوم چابیاں اے لے جو اے مال جنہ نہیں 50 نمازاں دیتی ہیں یار رب نو کنی کو پسند ہوئے گی دیکھو نا کنی کو قیمتی ہوئے گی چیز جڑی رب نے محبوب نو دیتی ہے محبوب تورے موسیٰ ملے کی گل لے جی کی ملے ہے 50 نمازاں واپس چلے جاؤ انہاں نہیں جب پڑھنی واپس مرے رب دی بارگاہ چ گئے کملی والے جی رب نو تے پتہ سی کٹا نہیں دیندے تھوڑیاں جی توجہ ہے منو تیرا تے میرا احساس ہے تینوں کوئی نہیں ہے 5 کٹیاں واپس رب محبوب نو تکدا پیا نہیں تسی اوتھے پہنچے نہیں ہاتھ چک کے بولو سبحان اللہ 1 2 3 4 کو 9 کو چکر لگ کے میں تفصیل دے نال انشاءاللہ اگلے مہینے نو ذکر کرانگا کیونکہ تسی سبحان اللہ نہیں آندے کوئی اچھا بولو سبحان اللہ 9 چکر لگے غالباً 5 رہ گئی ہیں موسیٰ اندھے نے جاؤ واپس نہیں حیاء ہوندی ہونتے واپس گیا کیونکہ وہ اگلا رابعہ کے یہ بھی نہیں پڑھ سکتے تے 5 لے کے آگئے آخر دیتیاں 50 تے 5 آخر یہ پڑھن کے 5 تے ثواب 50 دے ملے گا پھر بھی پیکج مل گیا پیکج بونس ہے توجہ نہیں بولے اچھا بولو سبحان اللہ
میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور لے کے آگے ابراہیم بن ادم نے نماز نہیں چھوڑی میرے دوستو. ایک دیڑے نماز پڑھ دے پینے تے انج کر کے نا دعا منگی تے چہرے تے ہاتھ رکھ لے چھوڑ دے نہیں پے کو نال جڑے آپ دے پیار کرنے والے سے انہوں نے ہاتھ چھوڑائے پوچھیا کی گل خیر تے ہے ہاتھ پیچھے کیوں نہیں کرتے پہ چہرہ لکایا جی توجہ ہے آپ تڑپ کے فرمانتے نے منو ڈر پہ لگتا کہ رب میرے منہ تے میری نمازاں نہ مار دے اوہ انہاں نمازاں بھی ٹھیک پڑھیاں تے رب دے کولو ڈر دے رہے اوہ اسی تے ٹھیک بھی نہیں پڑھ دے تے پھر بھی رب دے کولو نہیں ڈر دے کیسا کام ہو گیا میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم دوستو یاد رکھنا حضور علیہ السلام سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم دی حدیث سنو توجہ ہے تو بولو سبحان اللہ انجنی اچھا بولو سبحان اللہ میں نا دسنا چاہنا یہ جڑے اللہ والے ہوندے ہیں نا ایویں گلاں بنیاں نے میرے دوست نے رب نو راضی کیتا ہے رب کہندا مینوں راضی کر لے پھر سارا کچھ تیرا آج بھی داتا علی جویری دے بوبے تے چلے جاؤ دن بھی قرآن تے راتی بھی قرآن پڑھیا جا رہے ہو اور تو تھے کچھ بھی نہیں ہوندہ قرآن دی تلاوت ہو رہی ہے تے غریب لوگاں دی خدمت ہو رہی ہے لوگاں نو اللہ دا رزق کھلایا جا رہا ہے ولی دے بوبے تے مور لگ دی ہوندی ہے جی میں بھی تیرے نیک بندے دے بوبے تے آن کے میں تیری مخلوق دیا خدمت کیتی سی ہے توجہ تے بولو سبحان اللہ انجنی محبت نہ بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کریں جڑے ویلے میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم سرکار ایک دیانے نکر کے میرے نبی رات نہیں اٹھے نا میرے نبی جڑے ویلے رات نہیں اٹھے نے سرکار نے ویکھیا میں اپنے غلاماں نو ویکھاں کتے ستے تے نہیں رہ گئے میرے نبی نے نوجوانوں ویکھیا سرکار دے صحابہ قرآن دی تلاوت پہ کر دینے کوئی نفل پیاں پڑھ دا میں کوئی تلاوت پیاں کر دا میں کوئی ذکر پیاں کر دا میں کسے دا سارے سجدے دے اندر نوجوانوں راوی لکھا دا میں نبی دے صحابہ جی اللہ دا ذکر کر دینے جی میں شاید دیاں مکھیاں کھٹیاں گو جان اونا دے بن بنامن دی آواز اونا دے اڈن دی آواز اونا دے پران دی آواز ہوں دی ہیں میرے نبی نے صدیق نو ویکھیا صدیق دا سر سجدے دے اندر ہے عمر نو ویکھیا عمر دا سر سجدے دے اندر ہے عثمان نو ویکھیا عثمان دا سر سجدے دے اندر ہے علی نو ویکھیا علی دا بھی سر سجدے دے اندر ہے بیٹی فاطمہ نو ویکھیا بیٹی فاطمہ ایڈے دل میں سجدے کر دیاں نے نوجوانوں رات مک جاندی ہے پر سجدہ نہیں مکدا ایک میرے نبی دا عاشق اویس نوجوانوں خواجہ اویسے کرنی آپ ایڈے دل میں سجدے کر دینا کہ تو ساری دنیا سو جاندی ہے آپ اٹھ کے رب دا ذکر کر دینا نوجوانوں ایڈے دل میں سجدے کر دینا لوکی کہندے نے اویس تھک دا کوئی نہیں آندے نا میں تے کہنا ربا ایڈی لمبی رات بنا دے یا اللہ میں سجدہ ہی لمبا کر دے پر میں کی کراں رب دی رات مک جاندی ہے میرا سجدہ چھوٹا ہو جاندا میں سنیا جے نوجوانوں توجہ کرے آجے اے اون ہے جنہ نمازاں پڑھیاں جنہ اللہ دا ذکر کیتا پھر انہاں نو نیندر نہیں پیندی ایویں نہیں میاں صاحب فرماندے نے رات پوے او بے دردانو نیند پیاری آوے او درد مدانو او یاد سجنا دی او ستے آیانی جگاوے
سنیا جے نوجوانوں توجہ کریں آجے آؤ میں دسا نماز دی فضیلت کتنی ہے نماز دی شان کتنی ہے آؤ نوجوانوں انج کر کے حضرت نوح علیہ السلام آپ دا دور ہے اللہ نے نوح آکھیا نوح ایک کشتی بنا ایک بیڑا تیار کر لیں عرض کی یا اللہ کی وجہ میں اللہ نے فرمایا نوح طوفان آئے گا آکھیا سونامی آئے گا طوفان آئے گا ہر شینو ملیاں میٹ کر دے گا تباہ و برباد کر دے گا ایک بڑا جہا بیڑا بنا اس بیڑے دے اندر سارے انو بٹھا لے سنیا جے نوجوانوں توجہ کریں آجے آؤ میں دسنا چاہنا ماں اللہ دے نبی نوح فرما دینے میں بیڑا بنانا شروع کیتا عرض کیتی یا اللہ وجہ کی ہے آکھیا جیڑا جیڑا اے دے وچ پہ جائے گا او مومن بچ جائے گا باقی ملیا میٹ ہو جان گے اللہ دے نبی نوح نے بیڑا بنایا ایک وڈیری جمائی ہاتھ دے وچوں سوٹی ہے لاٹھی ٹیک دی گزری جڑے ویلے نوح علیہ السلام نو بیڑا بناندا ویکھیا مائی بول کے آندی ہے نبی اللہ کی پہ کر دے ہو آکھیا میں بیڑا بناندا پیا وا مائی وڈیری آندی ہے ایڈا تگڑا بیڑا کدی زندگی دے اندر نہیں میں ویکھیا کیوں پہ بنا دے ہو آکھیا نہیں اماں طوفان آئے گا رب کہندا وے ہر شے ملیا میٹ کر دے گا جڑے جڑے دے وچ سوار ہو جان گے او مومن بچ جان گے مائی بول کے آندی ہے نبی اللہ پھر منوں بھی یاد رکھیا جے جدو طوفان آ لگے منوں بھی سنا بھیجے آجے میں بھی طوفان تو بچ جاواں گی میں بھی پینے دے وچ پہ جاواں گی اللہ دے نبی نوح فرما دینی اماں ٹھیک ہے سنے آجے نوجوانوں توجہ کرے آجے جڑے ویلے طوفان آیا قرآن دے اندر لکھے آوے حدیث دیا کتاباں اٹھا کے دیکھو سیرت دیا کتاباں اٹھا کے دیکھو جڑے ویلے طوفان آیا اس طوفان نے اتنی کو تباہی مچائی ہر پاسے پانی پانی ہے جڑے مسلمان مومن بچ سوار نے وہ سارے بچ گئے نے باقی بڑے بڑے کافر اس طوفان دی اندر گرک ہو کے مر گئے نوجوانوں جدو طوفان چلیا اللہ دے نبی نوح نو یاد آیا میں تے اس مائی نو نال لے کے جانا سی اللہ دے نبی نوح نو یاد آیا اتے دنیا برباد ہو گئی ہے پتہ نہیں اس مائی دا کی بنیا ہوئے گا اللہ دے نبی نوح علیہ السلام طوفان تو بعد جڑے ویلے سمائی دی کلی والی جا رہے ہیں اللہ دے نبی نوح نے مائی دی کلی نو ویکھیا کلی دے ککھ پھڑے انہاں ککھاں نو ہاتھ لایا ایک ککھ بھی گلا نہیں مائی دی کلی بھی ٹھیک ہے نوجوانوں توجہ کریں آجے اللہ دے نبی نوح اندر گئے مائی نماز پئی پڑھ دی ہے سارے سجدے دے اندر رکھے آوے سنے آجے مائی کھڑی ہوئی سلام پھیرے آؤ پھیر کے بول کے آندی ہے نبی اللہ طوفان دا ویلا آ گیا وے منو لینے آئے ہو اللہ دے نبی نوح آپ حیران ہو گئے آندے نہیں اماں کیویں دیاں گلاں پئی کر دی ہیں طوفان آیا سی آ کے ہو کے تر بھی گیا وے انہیں تے تباہی نہیں مچائی ہے ہر شے تباہ ہو گئی ہے نی اماں تو کیویں بچ گئی ہے نی اماں کیتا کیا مائی بول کے آندی ہے نبی اللہ کرنا کی سی میں نماز پئی پڑھ دی سا میں سجدہ اینا لمحہ کیتا منو پتہ ہی کوئی نہیں لگا طوفان آیا کہ نہیں آیا اللہ دے نبی نوح فرما دینا نی اماں اسے نماز نے آج تینو بچا لے آئے پتہ لگیا او جڑے نمازاں پڑھ دینے
جڑے سجدے کر دین مصیبت جتنی بھی بڑی ہو جاوے اور رب بچا لیندا جتنے تگڑی بھی مصیبت ہوئے جڑا بندہ نمازاں پڑھدا رب انہوں بچا لیندا کدے بھی مصیبت دی زد دے وچ نہیں آیا توجہ ہے تو بولو سبحان اللہ نوجوانوں یاد رکھیا جی میرے کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم حضور علیہ السلام نے فرمایا کہ جڑا بندہ نماز پڑھدا میری اکھیاں نو ٹھنڈک پہنچ دی میری اکھیاں ٹھنڈیاں ہو جاندیاں نے اور ایک ذمہ رب نے ملیا جڑا بندہ 5 وقت دا نمازی ہے رب فرماندا بندہ جنت دے وچ جائے گا نہیں بولے چا بولو سبحان اللہ جانور کدے واسطے پیدا کیتے کھیتیاں کدے واسطے سرسبز و شاداب نے انسان تیرے واسطے ہے جانور پیدا کیے تیری وفا کے واسطے کھیتیاں سرسبز کی تیری غذا کے واسطے جانور پیدا کیے تیری اس وفا کے واسطے چاند سورج اور ستارے ہیں ضیاء کے واسطے سارا جہاں تیرے لیے اور تو خدا کے واسطے ہر شے بندے تیرے واسطے ہے پر تو تے رب دا ہو جا ہے توجہ تو بولو سبحان اللہ آخری گل کل قیامت دا دیاڑا ہوئے گا کل قیامت دا دیاڑا ہوئے گا تے دوزخی دوزخ بچ جاندے ہوں گے دوزخی دوزخ دے بچ جاندے ہوں گے تے ایک بندہ پوچھے گا تسی کیوں دوزخ دے بچ جا رہے ہو وہ اکھن کے سی نماز نہیں سن پڑھدا قرآن کے اندر وہ اکھن کے سی نماز نہیں سن پڑھ دے توجہ ہے ایک بار محبت نہ بولو سبحان اللہ آئیے نوجوانوں توجہ کریں کل قیامت دا دیانا ہوئے گا رب ایک بندے نو پوچھے گا دس تو دوزخ دے وچ کس وجہ تو جا رہے ہیں آؤ نوجوانوں توجہ کریں آجے پہلے بندے پوچھن گے کیا دوزخ دے وچ جاندا پہ آویں اوے آکھے گا اسی نمازاں نہیں سان پڑھ دے ایک بندہ رب دے سامنے پیش کیتا جائے گا اس نو پوچھیا جائے گا دس تو دوزخ دے وچ کیوں پیا جانا میں اوے آکھے گا میں نماز نہیں سان پڑھدا پوچھیا جائے گا کیوں نہیں سان نماز پڑھدا او بول کے آکھے گا سنیا جے نوجوانوں توجہ کرے آجے بندہ اپنا عذر بیان کرے گا آکھے گا میں بیمار شاں جدو بیماری دا بولے گا اللہ آکھے گا ایوب نو بلاؤ میرے نبی ایوب نو بلایا جائے آکھے گا تیری بیماری میرے ایوب تو وڈی سی آکھے گا نہیں نہیں ربی آکھے گا چل دوزخ دے اندر پھر ایک بندہ سامنے آئے گا وہ بھی دوزخ بچ جائے گا پوچھیا جائے گا کیوں دوزخ دے بچ جاندہ پیا میں آکھے گا نماز نہیں سا پڑھدا سنیا جے نوجوانوں توجہ کرے آجے رب پوچھے گا وجہ کی سی آکھے گا میرا کام یہ ناسی میرے کام ہی نہیں سن مکدے سنیا جے نوجوانوں توجہ کرے آجے آکھے گا کاروبار بڑا لمبا چوڑا سی او دی وجہ دے نال نماز نہیں سی پڑھی جاندی رب آکھے گا میرے نبی سلیمان نو بلایا جائے جدو اللہ دے نبی سلیمان آ جان گئے آکھیاں دس تیری سلطنت تیرا کاروبار میرے نبی سلیمان دی سلطنت تو بھی زیادہ آزی آکھے گا نہیں نہیں رب آکھے گا چل دوزخ دے اندر ایک اور بی بی آئے گی انہوں بھی پوچھے آ جائے گا دوزخ دے وچ کیوں پی جاندی ہے آکھے گی نمازہ نہیں سا پڑھ دی سنے آ جنو جوانو توجہ کرے آ جائے پوچھے آ جائے گا کیا آکھے گی میرا خامد بڑا سخت سی اللہ آکھے گا آسیہ نو بلایا جائے فیرون دی بی بی نو بلایا جائے جدے بلے فیرون دی بی بی آسیہ یا جان گیا رب آکھے گا دس آسیہ دے خامد فیرون تو بھی سخت سی آکھے گی نانا رب آکھے گا چل تو بھی دوزخ دے اندر سنے آجے نوجوانوں توجہ کرے آجے رب اس دیانے اعلان کرے گا
जाओ सारे अपने अपने मबूदा दे नाल चले जाओ। जेड़े पत्थरां दी इबादत करते रहे ने वो पत्थरां दे नाल जावणगे, जिन्ना अग दी पूजा कीती वो अग दे नाल जावणगे। नौजवानों जिन्ना मट्टी दे बुत बनाए उन्हां बुत्तां दे नाल जावणगे। जदों नमाजियां दी बारी आएगी हदीसे पाक दे विच ही आउंदा है, रब आखेगा जाओ तुसी भी जन्नत विच चले जाओ, तुसी जन्नत विच तुर जाओ। नमाजी जन्नत वाल जाते होणगे, आखणगे या अल्लाह जेड़े पुत्तां दी पूजा करते रहे ने या अल्लाह वो अपने मबूदा नाल दोज़ख विच गए ने, सारे अपने अपने मबूदा दे नाल गए ने। अज जन्नत दे अंदर असां भी अपने मबूद दे नाल जाना है। नौजवानों हदीस पाक दे विच आउंदा है उस दिहाड़े रब एक तजल्ली भी खाएगा, रब आखेगा लो सारी जिंदगी बिन डिठिया सजदे करते रहे हो, अज वेख वेख के सजदे करे हो। हर बंदा अपने मबूद दे नाल जाएगा, नमाजी किदे नाल जाणगे, रब तजल्ली अपनी बखाएगा उन्हां दे नाल। उस तजल्ली दा वो नमाजी जिहड़े ने दर्शन वेखणगे तां रब आखेगा लो बई सारी जिंदगी बिन डिठियां सजदे कीते ने, अज वेख वेख के तुसी सजदे करो। यार देखो ना, कोई किसे ना जांदा होएगा, कोई किसे ना है, ते जिहड़े नमाजी होणगे उन्हां दा अंदाज ही वखरा होएगा। मेरे दोस्तों मुस्तफा करीम नू तोहफा मिले नमाज, रब ने भेजे हर शै दा मालिक है जिन्हें दुनिया बनाई है, लेकिन कुछ होर भी दे सकता सी, उन्हें नहीं दिता। उन्हें दिती ते नमाज दिती ते महबूब नू भी इन्नी पसंद आई, सारी रात गुजर जाती है, मुहम्मद के पैरों च वरम हो जाते हैं, सुज जाते हैं। तो रब फरमांदा महबूबा इंज नहीं, याद रखिया जब महबूब दुख दे विच होण वेखे नहीं जाते, महबूब के पैरों की सोजन वेखी तो रब फरमांदा या अय्युहल मुज़म्मिल कुमिल लैला इल्ला कलीलन निस्फहु अव इनकुस मिनहु कलीला। महबूबा इंज नहीं, साडे को वेखिया नहीं गया, अद्धी रात कयाम करिया करो, अद्धी रात आराम करिया। महबूब दे नाल प्यार है। ते नबी पाक फरमाते ने जेड़ा बंदा चाहता है ना मुहम्मद दियां अखियां ठंडियां होण, 5 वक्त दी नमाज पढ़े। मौला अली फरमाते मैनू 2 चीज़ां पसंद सन, किहड़ी किहड़ी? गर्मियां दे रोजे ते सर्दियां दी नमाज। कई बंदियां ने ठंड की वजह तो डरदे वुजू भी नहीं करना। तुहानू पता है कि वुजू की कितनी शान है, वुजू की कितनी। साहबा ने अर्ज की या रसूल अल्लाह कल क़यामत दे दिहाड़े तुसी अपने उम्मतियां नू किवें पहचानोगे, इतनी दुनिया होएगी। मेरे नबी फरमाते ने मुहम्मद तो कोई शैल लुकी छुपी है, मैं पहचान लवांगा। हुजूर फिर भी किवें पहचानोगे? मेरे नबी फरमाते जेड़े होणगे ना मेरे उम्मती, मेरे गुलाम, कल क़यामत दे दिहाड़े उन्हां दे वुजू वाले आजाद चमकां पे मारदे होणगे। और मैं हदीस पाक दे विच पढ़िया कि बंदा वुजू करदा ना तो नक विच पानी पांदा, मूँह च पानी पांदा, चेहरे नूं साफ करदा, मसा करदा, अपनी कोहनियां समेत हाथ धोंदा, पैर धोंदा। एक एक उस जिहड़ा बंदे दा हुंदा जिवें जिवें वुजू करदा जांदा उहदे गुनाह चढ़दे जांदे ने। और एक बुजुर्ग सन, याद रखिया जी, हजरत सिद्ध सख्ती रहमतुल्लाह ताला अलैह गालिबन। तो आप दी गवांडन सिंह तो आ गई, आंदी है कि तुसी अल्लाह दे बंदे हो, मेरा पुत्र पुलिस वाले फड़ ले, दुआ करो रब उन्होंने पुलिस वाले छड़ दन, उन्हें बड़ा मारना है। इन्हां बुजुर्गों ने असर की नमाज का वेला सी ते आपने वुजू किया, वुजू करके नमाज शुरू करन लगे ने तो माई आंदी जी शाम हो जानी है, तो शाम तो पहले पहले कुछ होना चाहिए, तो बड़ा उन्हें मारना है। इन्हें जिक्र क्या फरमाते ने, बीबी ठहर जा तेरा ही कम कर लगा, असर की नमाज का वेला है। नौजवानों ते आपने नियत की, वुजू किया करके ते आपने नमाज पढ़ी, ते अन करके हाथ उठाए तो उधरों उस बीबी दी वो खादमा आ गई, आंदी जी पुत्र घर आ गया। यार कदी असी रब दी बारगाह विच झुक के वेखीए ते सही, ठीक है। या अय्युहल्लज़ीना आमनू इस्तईनू बिस्सब्रि वस्सलाह है,
مدد منگو کدے کو نماز دے کولوں تے صبر دے کولوں ٹھیک ہے کام پھسے آئے تے اسی کسی اور کو جاننے ہیں وہ جڑا ساریاں دے حل کردہ وہ دی بارگاہ جو کیوں نہیں سی جاندے اس واسطے میری دعا ہے کہ اللہ کریم سانو سب نو 5 وقت دی نماز پڑھنے دی توفیق عطا فرمائے اور کوشش بھی کرنی چاہیے اذان ہو جائے تے مسجد وچ آ جائیے جتھے بھی جگہ ملے جس مقام تے بھی پوری روح زمین تے سانو نماز ادا کرنی چاہیے واخر دعوانا الحمدللہ